دعا برائے حضور اللہم کل ولی الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد بآواز بلند صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، دشمن اہل بیت لعنت، دشمن سیدات لعنت، بآواز بلند صلوات. اعوذ باللہ شیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد للہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات. تیر کمان نچا سنگنا ناچا سنگدا تلواراں سیادہ دے میڈے پہلے قتالت ڈرے آسنا کل ہاشمی چھوڑ مزار کربلا دا میدان 6 مہینہ دا حسین دا اصغرے ماں دے ہتھاں تے چھوٹے چھوٹے حالا بحلا کیا دے تیر کمان نچا سنگنا ناچا سنگدا تلواراں سیادہ دے میرے پہلے قتالت ڈرے آسنا کل ہاشمی چھوڑ مزاراں رنہ شہزادہ روکے آدھے میری لاش برآمد کرنی ہے وچ کبار دیا بدکاراں سیادہ دے جڑا 3 جیوار شہید تیواں چا بخشیں بطری. میں بسم اللہ کرا میں نوکراں بابا رنہ حسین دا بچڑا رو کے آدھے میری لاش برآمد کرنی ہے وچ کبار دیا بدکاراں سیادہ دے جڑا 3 جیوار شہید تیواں جا بخشیں بطری دھار. دامی دنیے کربلا دا میدان ہے زخمی حسین اکبر دی موت دا مکہ حسین اصغر دی ماں دے خیمے آیا ہے علی اصغر نو حسین بادشاہ گرم زمین تریٹ جڑی گل حسین بادشاہ کی تھی میں وین سامن کیا نازو حسین دعا کر چھو کیویں خاک تے چن افلاک لتھے
دسو حال وال علی اصغر دا رنے میرے امام روک پیا دے کیویں خاک تے چن افلاک لتے دسو حال وال علی اصغر دا میں بسم اللہ کرا میں نو کرا جڑے روندے پے ہو سیدہ دے اصغر دی ماں اے آسمان اللہ چند زمین تے کیوں ہے میڈا 6 مہینہ دا بچڑا گرم ریت کیوں سمایا اصغر دی ماں نے اصغر کو حتاں تے چاہیا ہے صحیح بی بی آدھی مولا میڈی غلطی نہیں رنیے میڈی سین اچھا وین کر کے آدھیے زارا جایا بارت ہووے لجبال سید رکھے خاص خیال علی اصغر دا میں بسم اللہ کرا میں نو کرا رنیے اصغر دی ماں تے رو کے آدھیے زارا جایا سنے فریاد میڈی بارت ہووے لجبال سید رکھے خاص خیال علی اصغر دا جڑے روندے بیٹھے ہو بزرگ پڑھتے ہوں جن اصغر دی ماں نے اصغر نو حسین بادشاہ دے پاسے بدا کے بی بی آدھی نہ بہ سکدے نہ گردن جلیں دے بی بی آدھی جدو تیر آوے میرے بچڑے دی گردن موڑ چھوڑے اے آکھائی ماں خیال بی بی آدھی نہ بہ سکدے نہ گردن جلیں دے بی بی آدھی جدو تیر آوے میرے بچڑے دی گردن موڑ چھوڑے آخری وین سیدہ دے اصغر دی ماں میں ایت نہیں پوچھا میرا بچڑا با سکدا یا نا میں ایت نہیں پوچھا میرا بچڑا گردن موڑ سکدا یا نا میں تائیو کچھ پوچھے میرا بچڑا گرم ریت کیوں سمائے میری سینہ دی مولا میری غلطی نہیں جیڑے ویلے داک برزی تو لتے پیگے چو جانوے دے میدان دو ٹور پوندے بئی ودا کے آدھے میں جوان ہوا میں پوچھا اکبر نو سانگ کیویں سیادہ دے میں کم سے نا مالک تو دی مکان کبھی